یہ ਉਂਝ ਹੀ ਜਾਗਦੇ ਰਹਿਣ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਹੋਰ ਪਾਸੇ ਪਾਣ ਡਏ ਹੋ। ਗੋਡੇ ਛੋਟੇ ਬੇਸ਼ੱਕ ਫੜ ਕੇ ਰੱਖੋ, ਕੋਈ ਮੈਨੂੰ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ, ਮੱਲੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਵੀ ਕੋਈ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ, ਫੜ ਕੇ ਰੱਖੋ, ਹਾਲਾਤ ਠੀਕ نہیں, اپنی شاید آپ دھیان رکھنا چاہیے۔ توجہ ذرا میرے بار رکھے اج، بس اینی مہربانی کرو اے دی پتر ایکو تے بیس بند کر کے نا آواز ذرا سادہ کھول دے، ٹھیک کر۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات پاک اللہ نے ساڈے واسطے نمونہ بنایا، آئیڈیل شخصیت حضور علیہ السلام دی ہے، اور قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، مینوں اصل چ کلے نو واز آوندا نہیں جنہ چر تسی وچ حصہ نہ پاؤ۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ پیارے پیغمبر علیہ السلام نے شادیاں بھی کیتیاں نے، حضور علیہ السلام نے امت واسطے اپنے آپنوں نمونے دے طور تے پیش فرمایا۔ کائنات دے امام علیہ السلام نے اپنے بھی نکاح کیتے نے، بھائی یک وقت حضور علیہ السلام دیاں 9 یا 11 بیویاں نے۔ پھر میرے پاک پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال نے 4 بیٹیاں عطا فرمائیاں، حضرت زینب رضی اللہ تعالی عنہا، حضرت رقیہ سلام اللہ علیہا، حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور آپ دی سب نالوں چھوٹی لخت جگر تے نور نظر حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ میں قربان جاواں اور خانہ میاں والی دے باسیوں، اردہ گرتوں آن والیوں پروانیوں، میرے پاک پیغمبر نے اپنی 4 بیٹیاں دی شادی آپ کی تیر، 4 بیٹیاں دے نکاح میرے پیغمبر علیہ السلام نے فرمائے نے۔ پہلی بیٹی سیدہ زینب، پیارے پیغمبر علیہ السلام نے زینب دا نکاح جناب ابو العاص دے نال فرمایا، بعد وچ مسلمان ہوئے نے رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر دی دوسری لخت جگر حضرت سیدہ ام کلثوم، حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، رقیہ دا نکاح حضرت عثمان دے نال ہویا، اور مرضیاں میرے رب دیاں چل دیاں نے۔ حضرت رقیہ جدو دنیا تو رخصت فرما جاندیاں نے، آپ نے او دی وفات دے بعد حضرت عثمان نال اپنی دوسری بیٹی حضرت ام کلثوم دا نکاح فرمایا۔ میرے پاک پیغمبر دی چوتھی بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا نے رضی اللہ تعالی عنہا، حضرت فاطمہ جناب علی المرتضیٰ دے نکاح وچ آئیاں۔ 4 بیٹیاں میرے پیغمبر دیاں، 3 بیٹے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے۔ پہلا بیٹا قاسم ہے، پیارے پیغمبر علیہ السلام جدی وجہ تو ابو القاسم کہلایا کر دے سن، اے میرے پاک پیغمبر علیہ السلام دی کنیت۔ دوسرا بیٹا عبداللہ جنہاں نو طیب و طاہر کیا جاندا، آپ دا تیسرا بیٹا جناب ابراہیم۔ اور تسی اندازہ کریا دے کہ میرے آقا علیہ السلام نے خوشیاں بھی امت واسطے نمونہ بنائیاں، آپ دے غم بھی امت واسطے نمونہ نے۔ میرے پاک پیغمبر نے 4 بیٹیاں دے نکاح فرمائے نے۔ آج جو رسمہ تے جو رواج تے جنہ مصیبتاں چا اساں اپنے آپنوں پایا، نبی نے بیٹیاں دا نکاح انج کیتا،
انج نہیں میرے پاک پیغمبر نے فرمایا خوشیاں بھی میرے پیغمبر جیسیاں غم بھی میرے مصطفیٰ جیسے 4 بیٹیاں تے 3 بیٹے میرے پیغمبر دے 7 بچے نے کل مصطفیٰ دے تے تسی اندازہ کرو ہاں 6 بچے نبی نے اپنے ہتھاں نال قبراں وچ دفنائے نے 4 بیٹیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں جنہ چو 3 بیٹیاں میرے پاک پیغمبر دی زندگی پاک دے اندر ہی دنیا تو رخصت فرما گئیاں نے اور بیٹیاں بھی تے اولاد ہی ہوندیاں نے نا بلکہ میرے پاک پیغمبر تے بیٹیاں نہ انی محبت فرماندے انی شفقت فرماندے جدوں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا آپ دنیا تو رخصت فرما گئی آنا آپ دی قبر تیار ہو چکی ہے جنازہ پڑھایا جا چکے ہے سیدہ دی تدفین کیتی جا رہی ہے انج قبر دے لاگے میرے آقا علیہ السلام تشریف فرمانے حضور انج نیوی پا کے بیٹھے نے تے نالے زارو کے تار نبی دیاں اکھاں چو اتھرو پہ ڈول دینے نال میرے آقا فرماندے نے میری زینب بیٹی نے بڑے ہی دکھ ویکھے نے میری اس بیٹی نو بڑی ہی تکلیفاں آئیاں نے دین دی خاطر اسلام دی خاطر میری زینب نے بڑیاں پریشانیاں اٹھائیاں نے 3 بیٹیاں میرے پیغمبر دی زندگی دے اندر دنیا تو رخصت فرما گئیاں 3 بیٹے میرے پاک پیغمبر علیہ السلام دے بچپن دے اندر ہی دنیا تو رخصت فرما گیا اور آپ دی 1 لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا زندہ جدو میرے آقا علیہ السلام دنیا تو رخصت فرمائی تے مصطفیٰ دے 6 مہینے بعد سیدہ فاطمہ بھی دنیا تو رخصت فرما جاندیا نے نبی نے خوشی دے موقع تے اپنے آپ چو بار ہو کے اللہ دیاں نافرمانیاں نہیں کیتیاں غم وچ مبتلا ہو کے میرے پاک پیغمبر نے بے صبری دا مظاہرہ نہیں فرمایا یعنی قدم قدم تے حضور نے امت دی تربیت فرمائی ہے امت دی رہنمائی فرمائی ہے آئیے ذرا غور کر دے جایا جے اولاد دی تربیت دا آغاز اولاد دی تربیت واسطے ضرورت کس چیز دی ہے سب تو پہلا جس عورت نال نکاح کرنا چاہندے ہو نکاح اس بنیاد تے کرو کہ جدے نال نکاح کر رہے ہو او دیندار ہوئے ایتھوں آغاز ہوئے گا نا بنیاد ہے ہوئے جنہیں ماں نیک ہوئے گی نمازی ہوئے گی متقی ہوئے گی پرہیزگار ہوئے گی او دے اثرات او دی اولاد تک پہنچن گے آغاز ایتھوں کرنا کہ رشتہ ویکھنا ماں پیو منڈے دا رشتہ ویکھنا بیٹی دا رشتہ ویکھنا تے بنیاد دینداری نو بنایا کرو کیوں اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ لوگ نکاح کر دینے کچھ لوگ ایسے نے جیڑے صرف حسن و جمال ویندے نے پلے کوئی شے ہوئے پاویں نہ ہوئے بس حسن و جمال ہونا چاہیے نیک ہوئے بد ہوئے چنگا ہوئے ماڑا ہوئے بس نیک خوبصورت ہونا چاہیے کچھ لوگ ایسے نے جیڑے صرف حسن و جمال دی بنیاد تے نکاح کر دینے کچھ لوگ ایسے نے جیڑے صرف حسب نسب دی بنیاد تے نکاح کر دینے اعلیٰ حسب نسب ہونا چاہیے کچھ لوگ ایسے نے کہ جیڑے صرف دولت دی بنیاد تے نکاح کر دینے یعنی انہاں دا ذہن تے سوچ ہوندی ہے کہ ہور کوئی شے ہوئے نہ ہوئے حسن دی بھی خیر ہے نسب دی بھی خیر ہے بس اے وے کہ 4 ٹکے ہونے چاہیے نے زمین پانڈا ہونا چاہیے رہن واسطے کو کوٹھی بنگلہ ہونا چاہیے کچھ لوگ آندے نے کچھ بھی نہ ہوئے حسن ہونا چاہیے کچھ لوگ آندے نے کچھ بھی نہ ہوئے حسب نسب ہونا چاہیے تے نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے دین ویکھیا کرو کی ویکھنا
دین ویکھیا کرو. بیٹا تلاش کر رہے ہو دیندار ہے وے کہ نہیں, بیٹا تلاش کر رہے ہو نمازی ہے وے کہ نہیں, بیٹا تلاش کر رہے ہو قرآن پڑھیا کہ نہیں, اسلام نال دین نال دا کنا تعلق ہے. جے بیٹی تلاش کر رہے ہو انہیں قرآن پڑھیا کہ نہیں, نماز آوندی سو کہ نہیں, اے چیزاں جے ویکھن والیاں. اور جدوں بندہ اے بنیاد رکھ دے اللہ پھر آپ دا مددگار بن جاندا ہے, آپ دا مددگار بن جاندا ہے. میرے بھائی میرے برادر آؤ ذرا بنیاد ویکھیے. رات دا ویلا تے وقت دا حکمران امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ رات دا ویلا آپ مدینے دیاں گلیاں دا گشت کر دے پھر دے نے. او خانہ میاں والی دے او ساتھیوں, اللہ دی قسم ایڈے ذمہ دار تیرے پنڈ دے پہرے دار نہیں جڈا ذمہ دار امیر المومنین عمر. رات دا سناٹا تے مدینے دا پیرا دین دے پھر دینے. 22.5 لاکھ مربع میل دا حکمران چاندے تے نوکران خادمہ دے ذمے لگا دین دے. جی میں حکم فرمان دے انجی تے ہویا چاندہ سے. امیر المومنین رات دے سناٹے دے اندر آپ پیرا دین دے پھر دینے. اور پھر حالت کی ہے کیفیت کی ہے. اینج مدینے باہر نکلے نے, ایک خیمہ لگا تے خیمے دے اندروں کراہن دی آواز آ رہی ہے. خیمے دے باہر ایک نوجوان بندہ کھلوتا ہے بے چینی نال تے پریشانی نال, کدی ایدر جاندہ کدی ایدر جاندہ. امیر المومنین کول تشریف لگا, فرمان لگے نوجوان خیریت تے ہے وے, پریشان لگنا پیا ہوتے اگے ہی پریشان سے کہنے لگا جا جا کے اپنا کام کر, میں اگے ہی پریشان. پریشان بندیاں نو مزید پریشان نہ کر, اور جاؤ جناب تسی اپنا کام کرو جا کے. امیر المومنین فرماندے نے یار مینوں دس تے سے, ہو سکدا ہے میں تیرا کوئی تعاون کر سکاں, ہو سکدا ہے میں تیرے نال کوئی معاونت کر سکاں. کہنے لگا جی گل اے وے میں مسافر ہاں. امیر المومنین فرماندے نے مسلمان ہے جی الحمدللہ میں مسلمان ہوں. اچھا خیر تے ہے ہوئے نا. کہنے لگا مسافر اس خیمے دے اندر میری اہلیہ محترم ہے, بچے دی ولادت دا موقع, سفر لاگے معاون تے مددگار کوئی نہیں. امیر المومنین فرماندے نے اچھا مسافر تے پھر پریشان ہون دی لوڑ کوئی نہیں, پھر تو مسلمان ہے تے پھر پریشان ہون دی لوڑ, گھبرانا نہیں پریشان نہیں ہونا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا غلام 22.5 لاکھ مربع میل دا حکمران اپنے گھر تشریف لے جاندے نے تے جا کے اپنی زوجہ محترمہ اللہ اللہ پتہ جے زوجہ کون ہے, عمر دی زوجہ کون ہے, عمر دی بیوی کون ہے, اے لخت جگر جناب علی دیئے تے بیوی امیر المومنین عمر دیئے رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں امیر المومنین تشریف لے آئے. آپ فرماندے نے اے ام کلثوم جی امیر المومنین جی, فرماندے نے اٹھ اللہ والی نیکیاں کمان دا رب نے موقع دے دیتا ہی. اٹھ اللہ والیے, اللہ نے نیکیاں کمان دا موقع عطا فرما دیتا. ضروری سامان نال لیا. امیر المومنین بیوی نو نال لے جاندے نے, بیوی نو خیمے دے بہ جا پتر بہ جا, تماشا نہ بنایا, تھلے بیٹھ. امیر المومنین
اپنی زوجہ محترمانوں خیمے دے اندر پہنچان دینے آپ اس نوجوان دے کول بیٹھ جان دینے گفتگو شروع کر دین دینے او دے حالات و واقعات پوچھن لگ پین دینے تے تھوڑی دیر اجے گزریے خیمے چو آواز آن دیئے امیر المومنین اپنے اس مسافر پر آنو بیٹے دی مبارک دے دیو امیر المومنین دے لفظ سنے دے نوجوان دے زمین نکل جان دیئے پیرا تھلو پریشانی نال جسم تے کپ کپاہٹ تاری ہو جان دیئے اور جان دے او عمر امیر المومنین جدا نام سن کے کیسر تے کسرا دیاں کرسیاں دے پاوے ہل جایا کر دے سر او جناب امیر المومنین نوجوان نے امیر المومنین دے لفظ سنے انج لرزہ بر اندام ہو جان دائے تے کہن لگا جناب میں معذرت خواہاں میں تلخ جملے کہہ چکا ہوں میں سخت الفاظ استعمال کر چکا ہوں میں معذرت خواہاں امیر مومنین فرمان دینے او نوجوان پریشان کیوں ہننے عمر نو تے لوکاں نے خلیفہ خدمت واسطے بنایا ہے عمر نو تے خلیفہ خدمت واسطے بنایا رات دا سناٹا پروانیوں قرآن دیو گل نوٹ فرمایا دے رات دا سناٹا انج گلیاں چ پیرا دین دے پھر دینے ایک گھر دے کولوں دی گزرے معروف کسا نا ایک گھر دے کولوں دی گزر دینے تے اندروں دو بیبیاں دی گفتگو دی آوازاں آ رہیاں نے گلاں کرن دی آواز آ رہی ہے ایک بیبی آندیے اٹھتیے دودھ وچ پانی پا دے دودھ دی ملاوٹ پانی نہ کر دے تے بچی بیٹی اگوں آواز دین دیے امی تینوں پتہ ہے نا عمر نے ملاوٹ کرن تو منع کر دیتا ہے امی پتہ نہیں دے عمر امیر المومنین نے ملاوٹ تو منع فرما دیتا ہے تے جیڑا جواب اس بیٹی نے دیتا ہے توجہ فرمایا دے جیڑا جواب اس بیٹی نے دیتا ہے نوٹ کرنے والا دے کہن لگی اماں گال سن لو پاجی اجے تو انہوں بہنا پہنا ہاں ماشاءاللہ ساڑی جماعت عظیم مبلغ مناظر اسلام حضرت سید سبتین شاہ صاحب حفظہ اللہ اللہ انہوں سیتنا لمبی زندگی عطا فرمائے اور نوجوان خطیب مولانا عمر فاروق شاکر صاحب حفظہ اللہ وہ بھی تشریف لے آئے نے تے کافی سارا قافلہ ماشاءاللہ انہوں دے نال تشریف لے آئے اللہ انہوں سیتنا لمبی زندگی عطا فرمائے تے انہوں لے جاؤ کو روٹی شوٹی کھواؤ بڑا لمبا سفر کر کے آئے نے تے اجے انہوں چاٹی انتظار کرنا پینا ہے بہتر وقت بچاؤ آ کے خطاب فرماؤ تے توند تو پہلا واپس تشریف لے ہاں جی توجہ فرمانا ذرا امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ گفتگو دونوں دی سنیے بی بی کہہ رہی ہے تیے اٹھ دودھ وچ پانی ملا دے تے بیٹی آندی ہے اماں امیر المومنین عمر نے ملاوٹ تو منع کر دیتا ہے تے ماں آندی ہے کملی ہوئی ہے ادھی رات ویلے کیڑا عمر ایتھے ویندا پیا آپ تربیت کرو اپنی اولاداں دی ماں آندی ہے ایس ویلے کیڑا عمر ویندا پیا تے بیٹی نے جیڑا جواب دیتا ہے آب زر نہ لکھن دے قابلے بیٹی آندی ہے اماں عمر نہیں ویندا تے عمر دا رب تے ویندا پیا عمر نہیں ویندا تے عمر دا رب تے ویندا پیا ایج دروازے تے نشان لاتا ٹک لگا دیتی آپ تشریف لے گیا دن چڑھیا بندہ پیج کے اس بی بی نو امیر المومنین نے طلب فرما لیا دربار فاروق اعظم دے اندر اس بی بی نو پیش کیتا جاندا آمنہ دے لال علیہ السلام دا غلام تے بی بی عدالت فاروقی دے اندر موجود امیر المومنین فرما دینے بی بی راتی انجنج دیاں گلاں اے تسی کرن دے سو تے بی بی دے تے کھانے ہو گئی انہیں آکھیا عمر نو کتھوں پتہ لگ گیا
امیر المومنین فرماتے نے بی بی ہے گلاں تسی کر دے سو؟ جی امیر المومنین میں بیوہ خاتون ہاں، غریب ہاں، ماڑی ہاں، تے میرے کولوں ہی غلطی ہوئی ہے۔ امیر المومنین فرماتے نے بی بی انج کر پھر اس بیٹی دا نکاح میں تیرے کولوں اپنے بیٹے واسطے طلب کر رہا ہوں۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، دولتاں نہیں ویکھیاں، مربے نہیں ویکھے، سیم و زر نہیں ویکھیا، حسب نسب نہیں ویکھیا، جائیداداں نہیں ویکھیاں، میں اپنے بیٹے واسطے اس رشتے دا خواہش منداں۔ عرض کر دی امیر المومنین تسی بڑے لوگ ہو، میں بیوہ خاتون غریب ماڑیاں والا ساڈا تواڈا جوڑی کادا۔ فرمایا میں دولتاں نہیں، میں تے بیٹی دا دین ویکھ کے نکاح کرنا چاہنا وا۔ پھر اللہ دیاں مرضیاں جناب عاصم جناب فاروق اعظم دے لخت جگر انہاں دا نکاح اس نوجوان بیٹی نہ کیتا جاندا۔ تے پھر جدوں بنیاد او گل جڑی میں پہلا عرض کیتی ہے، جدو بنیاد چنگی ہوئے تے اللہ پھل بھی چنگی عطا فرماندے نے۔ جیڑی بیٹی اینی نیک تے متقی ہے، بیٹا امیر المومنین فاروق اعظم دا، پھر اس نسل تے اس لڑی وچوں اللہ نے عمر بن عبدالعزیز پیدا فرما دیتے نے رحمت اللہ علیہ۔ او جناب عمر بن عبدالعزیز کہ جنہ دے متعلق مشہور ہے کہ بغیاڑ تے بکریاں اکو کاٹ تو پانی پیا کر دے سر۔ اس دور دے اندر جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ یعنی بنیاد جڑی رکھنی ہے، رشتہ لبنا ہے، بیٹی تلاش کرنی ہے یا بیٹا تلاش کرنا ہے، او دے واسطے بنیاد بیٹی نیک ہونی چاہیے، دیندار ہونی چاہیے، تے منڈا بھی دیندار ہونا چاہیے، نیک ہونا چاہیے۔ اسی کی وینے ہیں رشتہ ویکھن گیا، منڈا کی کم کردا ہے؟ تنخواہ تے تھوڑی ہے سو اونج اتوں ماشاءاللہ تنخواہ تے او جی تنخواہ تے تھوڑی ہے اونج ہاذا من فضل ربی اتوں بتھیرا ہو جاندا ہے۔ اسی آنے ہیں چلو چار ٹکے تے ہوندے نے، صرف دنیا نہ ویکھ سونیا دین ویکھیا کر، صرف دنیا نہ ویکھی دین ویکھیا کر۔ نمبر ایک، نمبر دو تے جدو بندہ دینداری ویندا ہے اللہ ذوالجلال آپ دی معاونت فرما دینے، آپ اپنا فضل و کرم فرما دینے، رشتہ اچھا نیک رشتہ تلاش کر کے نکاح کر دیتا ہے۔ ہن نکاح ہو گیا، نکاح دے بعد میں ہونے دی تفصیل چ نہیں جاندا، نکاح دے بعد ہر جوڑے نو اولاد دی خواہش ہوندی ہے، اولاد دی تمنا، ہر جوڑے نو اولاد دی آرزو ہوندی ہے۔ اللہ ذوالجلال اولاد جیسی نعمت نال مالا مال فرما دے وے تے اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر مسئلہ سمجھایا، دنیا والے ہو اولاد عطا کرنا عرش والے رب دے اختیار، سارا نظام جو ہو دا زمین ہو دی آسمان ہو دا، اللہ چاہتے بیٹیاں عطا کرے، چاہتے بیٹے عطا فرمائے، چاہتے کچھ بھی نہ دے وے، چاہتے رلوائی میں پائی جائے۔ اور قرآن پاک دے اندر قرآن دی زبانوں سمجھایا، اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔
ترجمہ کی ہے للہ ملک السماوات والارض، زمین و آسمان دیاں بادشاہیاں اللہ کلے دیاں ہی نے، زمین و آسمان دیاں بادشاہیاں میرے اللہ کلے دیاں ہی نے۔ آ جڑی سانو لب دی اے کونسلر ہے، او ناظم صاحب نے، او ایم پی اے صاحب نے، او ایم این اے صاحب نے، اور ذرا کو تاں گیا، او وزیر صاحب نے، او مشیر صاحب نے، اور تھوڑا جا تاں ٹر گیا، اے وزیر اعظم ہے، او صدر صاحب نے، اس تو ود کے کی ہو جانا تے بن جانا۔ پر اے اقتدار اے نا پائیدار، رات نو وزیر اعظم سوندا تے سویر نو اٹھدا تے جیلوں اٹھدا، ایڈا نا پائیدار اقتدار اے صدا بادشاہیاں میرے اللہ کلے دیاں ہی نے۔ ایتھے تے تڑکا ہی لگا رہندا ہے، عدم اعتماد نہ آ جائے، او نہ کھو کے لے جائے، او نہ کھو کے لے جائے۔ صدا بادشاہیاں بھی میرے اللہ دیاں تے ساریاں طاقتاں بھی میرے اللہ دیاں، اور ہے ذات کیسی ہے او اپنی مرضی والا۔ کون کون ہے او اپنی مرضی والا، جو چاہے سو کردہ، ایک اکلا باج شریکوں، او ہے سلطان امردہ، بادشاہانو تختوں سٹے، بادشاہانو تختوں سٹے، ایک پل وچ کرے ویرانہ، آج سانتے مسکینہ تائیں، او دے دے وے تخت شہانہ۔ سادہ بادشاہی میرے اللہ کلے دیے، پروانے و قرآن دے، اور للہ ملک السماوات والارض، زمین و آسمان دیاں بادشاہیاں میرے اللہ دیاں۔ ایک گال نمبر 2، یخلق ما یشاء، اللہ جویں دا چاہے پیدا فرما دے، بیٹا بنا دے تے او دی مرضی، بیٹی دے وے تے او دی مرضی، سونےوں بیٹیاں بیٹے دوویں عطا کرے تے او دیاں مرضیاں، کالا بنائے تے او دی مرضی، سونا بنائے تے او دی مرضی، اکھاں تو معذور بنا دے تے او دی مرضی، لتاں تو مجبور بنا دے تے او دی مرضی، ہتھاں تو مجبور بنا دے تے او دی مرضی، سارا اختیار میرے اللہ کو لے کہ شکل بچے دی پیٹ مائی وچ، شکل بچے دی پیٹ مائی وچ، او سچے کیسا کاریگر ہے، کیسا خالق ہے، او شکل بچے دی پیٹ مائی وچ، او سچے بنا بناوے، بنا ہاتھ لایا بنا اوزاراں، بنا ہاتھ لایا بنا اوزاراں، تے کامل کر دکھلاوے، کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، قدرت نال بناوے، دن وچ رات تے رات دناں وچ، او ہرگز فرق نہ پاوے، یخلق ما یشاء،
اللہ ذل جلال پیدا فرماندے نے بناندے نے جویں دا چاہندے نے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا اللہ چاہے تے تیاں ہی تیاں عطا کر دے کوئی پوچھن والا ہے کئی ایڈے کملے ہوندے نے بیگم نو طلاق دیتی ہے بھائی کیوں پہلی بار بھی کڑی ہوئی ہے دوجی بار بھی کڑی ہوئی ہے تیجی بار بھی کڑی ہوئی ہے اور کملے کدی کلا بہ کے سوچتے سہی بیٹا بنانا جے تیرے وس وچ نہیں تے اس بیچاری دے وس وچ کدوں ہے والا کیڑی ماں دا جی نہیں کردا میں پتر نو لوریاں دیواں کیڑی ماں دا دل نہیں کردا میں اپنی گود اندر بیٹے نو کھڑاواں ہر جویں تیرا باپ ہو کے دل کردا میں بیٹے نو لوریاں دیواں او دا ماں ہو کے دل کردا میں بیٹے نو لوریاں دیواں پر بیٹا عطا کرنا نہ تیرے واسے نہ او دے واسے کدے واسے بولو کدے اختیار ہے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے کوئی او دے کولوں پوچھن والا اور مرضیاں رب دیاں چل دیاں نے کئی ترلے لین ڈے نے اللہ دے دے پاویں تھی دے دے تو آنے دوجی تیجی تھی ہوئی ہے تے طلاق دین لگا ماں جا پوچھو اونا نو جیڑے تھی دا منہ ویکھن نو ترسن ڈینے جا پوچھو نا کولو جڑے ترلے پھیلیندے نے علماء کولو دعاواں کرواندے نے طلباء کولو دعاواں کرواندے نے مسجد یا نمازیاں کولو دعاواں کرواندے نے عرشاں والے ربا دے دے پاویں ایک تھی عطا کر دے کوٹھیاں ہے نے رہن والے کوئی نہیں مربے ہے نے انہاں دے وارث کوئی نہیں اللہ گڈیاں کاراں ہے نے چلان والے کوئی نہیں دے دے پاویں تھی دے دے آواز ہوندی ہے نہیں ہو دیندا میرے تے کدا زور چل دے نہیں دیندا کو پوچھن والا ہے اچھا پھر مرضی دا مالک ہے نہ دے وے تے اپنے پیاریاں نو نہ دے ساری عمر بیت گئی ہے جناب زکریا علیہ السلام تے بڑھاپے جا کے رب العالمین نے میٹھا میوہ عطا فرمایا شعیب ساری عمر گزر گئی ہے تیاں ہی تیاں نے پتر دا منہ بھی نہیں ویکھیا مرضیاں رب دیاں چل دیاں نے کیوں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا با اللہ جنہ ماپیاں کول اولاد نہیں نیک اولاد عطا فرما اللہ جڑیاں پہنا ویران دی نعمت تو خالی نے نیک ویر عطا فرما دے بڑھا باپ شعیب تے پت کوئی نام بھائیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون آکے تم کی کرنے انہوں کون آکے تم کی کرنے تے مرضیاں نی مالک مختار دیاں دھر اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں ہی نہیں پروردگار دیاں مرضیاں رب العالمین دیاں چل دیاں میں نہ دے وے تے اپنے پیاریاں نو نہ دے وے تے جے دین تے آ جائے تے اپنے دشمناں نو لینا لا دے وے کوئی پوچھن والا اچھا نہ دے وے خامند بھی صحت مند بیوی بھی صحت مند دوواں جیاں دیاں ڈاکٹری رپورٹاں بھی درست نے عمر ساری بیت چلیے تے رب نے اولاد دی نعمت دیتی نہیں
پیسہ بھی ہے، کاروبار بھی ہے، مربے بھی نے، زمینہ بھی نے، سب کچھ نہیں عطا فرمایا تے جے دین تے آ جائے تے غریبانو ماڑیانو ایتھے ہی بس نہیں، دین تے آ جائے مریم ترلے لین ڈئیے مینو نہیں چاہیدا تے فرمایا میں دے کے چھڑنا۔ سبحان اللہ، الگ تھلگ تشریف فرمانے تے آیا رب دا بھیجیا تے این سامنے کھڑے نے تے سیدہ فرما دیا نے بندہ نیک ہی ہوئے گا، چنگا ہی ہوئے گا، پر پاویں کڈا نیک انج تینوں میرے سامنے کلیا نہیں سی آنا چاہیدا۔ تے آن والا آندہ بی بی جو تو سمجھیے میں او نہیں، جو تو سمجھیے میں او نہیں، تے جو میں وہاں وہ تو نہیں سمجھ سکے۔ کون ہے تو؟ تے آندہ انما انا رسول رب کے، سبحان اللہ، انما انا رسول رب کے لے اہب لک غلاما زکیا، میں تے اللہ دا بھیجیا فرشتہ آیا تے تینوں بیٹے دیاں خوشخبریاں سنان آیا ہوں۔ تے سیدہ فرماندیا نے اولاد جنن دے دو ہی طریقے نے، حلال طریقہ نکاح کر کے تے پھر اللہ اولاد عطا کر دینے، حرام طریقہ برائی بدکاری کیتی جائے، میں نکاح بھی نہیں کیتا تے میں برائی بھی نہیں کیتے، میں کیویں اولاد نو جناں گی، میں کیویں بیٹا جناں گے؟ تے دسن والا فرشتہ کہہ رہا بی بی میں تے انے خدا پابندہ، میرا کام ہے، میری ڈیوٹی ہے خبر دینا، سنیا دینا، اطلاع دینا، اگوں دین والا